کرنا واں اللہ دا ناں لے کے جو بہت بڑا مہربان ہے جی۔ تے رحم کردیاں ذرا نہیں ڈھل کردا، محرم دلاں دا جو جانی جان ہے جی۔ جی پیاریو، السلام علیکم، کی حال چال نیں؟ مالک تہاڈے تے اپنا خاص کرم کرے۔ پروگرام میری اکھ نے جیویں تکیا لے کے تہاڈی سیوا چ حاضر ہاں، اور اس پروگرام دے چھتر چھاویں، ایہدے بینر ہیٹھ جیہڑا سلسلہ ہے، اوہ ہے کتاب رنگ۔ جی جناب، پروگرام پہلے وی تہاڈی سیوا چ اسی پیش کردے ہاں، اور تسی اپنی بڑی محبت جیہڑی ہے، بڑا پیار جیہڑا ہے ساڈے نال سانجھا کردے ہو۔ پروگرام نوں لائک کردے ہو، شیئر کردے ہو تے چینل نوں سبسکرائب کردے ہو، اور ایہدے نال نویاں توں نویاں ویڈیو جیہڑیاں تہاڈے تک پہنچدیاں نیں، اور ایہہ خوبصورت سلسلہ پیاریو انج ہی جاری رکھنا۔ پروگرام پروڈیوسر نیں رانا عتیق الرحمن عادل۔ تے جناب، اج اسی جس کتاب تے تبصرہ کر رہے ہاں، اس کتاب دا ناں ہے پارے ورگی روح۔ ایہہ خوبصورت کتاب ہے پارے ورگی روح۔ بیک ٹائٹل وی دیکھو جناب۔ اس کتاب نوں مہر گرافکس تے شلوک ادبی ادارہ فیصل آباد نے رل کے، ایہناں دوواں دی سانجھ نال ایہہ کتاب چھپی ہے اور بڑی خوبصورت کتاب ہے۔ اس کتاب دے اپر جناب، 100 تے جی پیاریو 28 صفحے دی اک کتاب ہے اور اک غزل پراگا ہے۔ اور اس کتاب دے اپر جناب معروف جیہڑے شاعر نیں، اوہناں نے اپنے وچار سانجھے کیتے آ، جنہاں وچ محترم عاشق علی فیصل جی، جناب ریاض احمد خلجی اور ایہدے نال نال معروف شاعرہ محترمہ ثروت سیال جی ہوراں نے ایہدے بارے اپنے خیالات دا اظہار کیتا ہے، وچار وٹاندرے کیتے نیں، ایہدے بارے لکھیا ہے۔ کیونکہ جدوں تک کتاب جیہڑی ہے نا جی، چھپدی نہیں، اس ویلے تک کتاب جیہڑی آ چھپی رہندی آ۔ تے جدوں پیارے کوئی کتاب چھپ جاندی آ، کتاب آ جاندی ہے انج کر کے مارکیٹ وچ، یعنی کتاب آندی ہے تہاڈے ہتھاں تک۔ جدوں کتاب تہاڈے ہتھاں تک پہنچدی ہے، عام لوکاں تک آ جاندی ہے، تے فیر ایہہ کتاب پبلک پراپرٹی ہوندی ہے۔ ایہہ گل اسی بار بار کردے رہی دا ہے۔ جدوں کوئی چیز پبلک پراپرٹی ہووے تے فیر اوہدے حوالے نال گل وی ہوندی ہے، تنقید ہوندی ہے۔ اچھا، اک ہور ایتھے گل میں کردا جاواں، جیہڑی تنقید ہے نا، اوہنوں پتہ نہیں لوکاں نے کیوں ایویں آکڑی نال ہی سمجھ لیا۔ حالانکہ تنقید دا مطلب ہے کسے وی، بے شک اوہ کتاب ہے یا کوئی وی چیز ہے، کوئی ادبی فن پارہ ہے یا کوئی انسان ہے یا کوئی تنظیم ہے، تحریک ہے، کوئی ملک ہے، کوئی چیز وی ہے، اگر اسی اوہدے گن اور اوہدیاں خامیاں وکھریاں وکھریاں کراں گے تے ایہدا مطلب تنقید ہے۔ اگر اسی نری اوہدی تعریف کراں گے تے ایہدا مطلب ہے کہ اوہ تنقید نہیں، یا اوہدے کیڑے ہی کڈھاں گے تے ایہدا مطلب اوہ وی تنقید نہیں، اوہ تنقیص ہے۔ سو نقاد جیہڑا ہے نا، اوہ دونوں پکھ دکھاندا ہے اور ایہدے تے گل ہوندی رہے گی۔ اور مضمون جیہڑے آ، اوہ آئے روز کوئی نہ کوئی نویں توں نواں جیہڑا نقاد ہے، کوئی نہ کوئی جیہڑا تبصرہ کرنے والا جی ہے، ایہدے بارے تبصرہ کردا رہے گا۔ جی جناب، ایہہ کتاب ہے بہت ہی پیارے خوبصورت شاعر جناب ندیم کلیار دی، اور ندیم کلیار دا تعلق چنیوٹ نال ہے، اور ایہہ جوان اک عرصے توں غزل دے جیہڑے پیا ہویا سی۔ گو ایہدا آغاز جیہڑا ہے اوہ دوہڑے توں ہویا، لیکن ہولے ہولے ایہہ جناب غزل ول آئے نیں، اور ایس ویلے ماشاءاللہ غزل دے جیہڑے چنیوٹ دے چند شاعر نیں، اوہناں وچ ندیم کلیار دا وی شمار ہوندا ہے۔ ٹھیک ہے جی، جھنگ چنیوٹ دے پیارے جیہڑی دھرتی ہے، ایہہ محبت دی دھرتی ہے۔ جیویں کسے سیانے نے کہیا سی نا کہ چنانہہ عاشقاں دا، راوی راشقاں دی، ایہہ محبت دی دھرتی ہے۔ اخلاق، پیار، خلوص، صدق، جیویں جھنگ چنیوٹ دی دھرتی وچ گنھے ہوئے نیں، اور ایتھوں دے جی جیہڑے نیں، ایہہ وی خلوص پیار وچ گنھے ہوئے نیں۔ اور جناب، محبت جیہڑا ہے نا جی، اسی اس نوں، ایہہ کوئی نکا لفظ نہیں، ایہہ بڑا آفاقی لفظ ہے، ایہہ بہت بڑا لفظ ہے۔ اور جدوں اسی اس لفظ دا ذکر کردے ہاں تے ایہدے کلاوے وچ سارا کجھ ہی آ جاندا ہے۔ نری مرد و زن دی محبت ہی نہیں آندی، دنیا دے سارے رشتے، اوہ حقیقت دے ہون، اوہ مجازی ہون، سارے دے سارے محبت دی نیہہ تے اسرے ہوئے۔ ایہہ خوبصورت کتاب جیہڑی ہے، ندیم کلیار دی کتاب ہے۔ تے میرا دل کر رہیا کہ اج اس کتاب دے وچوں کجھ شاعری جیہڑی ہے تہانوں پڑھ کے سناواں، تاکہ تسی وی سواد لوو کہ بے عقلے ناداناں اگے روندے رہ، ڈیوا بال طوفاناں اگے روندے رہ، شیشے ورگے جذبے دل دے اندر سن، پتھر دے انساناں اگے روندے رہ۔ تے اوڑک تتی ریت چ جندڑی کولے تھئی، سسیے تیرے خاناں اگے روندے رہ۔ جے اس دی غزل دیاں زمیناں ول اسی جھات پائیے تے یقین کرو انج محسوس ہوندا ہے کہ جیویں ندیم کلیار نے بڑی آسانی نال ون سونیاں جیہڑیاں نیں اوہ زمیناں اپنائیاں نیں اور بڑی آسانی نال فیر اوہدے وچوں جیہڑے آ مضمون کڈھے نیں۔ جدوں بندہ شعر نوں سندا ہے تے اوہدے وچ جیہڑا بے ساختہ پن ہے نا جی، ایہہ ایہناں دی شاعری دا بڑا اک خاصہ ہے، وصف ہے۔ تے ہور کجھ شعر سنو جی، جیویں دیکھو، در در دے اوہ دھکے کھاون ویہڑیوں جیہڑے ماواں کڈھدے، در در دے اوہ دھکے کھاون ویہڑیوں جیہڑے ماواں کڈھدے۔ کنے دو مصرعیاں دے وچ ایہہ مضمون تے بڑا تفصیل نال اس کتاب وچ میرا دیباچہ جیہڑا ہے موجود ہے، لیکن میں چاہنا کہ تھوڑے مختصر لفظاں وچ اج دا ولاگ ہے، اسی اس نوں تہاڈے سامنے رکھیے۔ تے کنا خوبصورت شعر میں تہانوں سنایا کہ در در دے اوہ دھکے کھاون ویہڑیوں جیہڑے ماواں کڈھدے۔ ٹھیک ہے نا جی؟ ماں اک ایسی ہستی آ، کیا بات ہے، ایسا نروڑ، ایسا خوبصورت رشتہ۔ مطلب یقین کرو، رب دے بعد اگر کوئی دنیا اتے کوئی مخلص رشتہ ہے تو صرف ماں دا ہے۔ پروفیسر موہن سنگھ نے کہیا سی نا کہ ماں ورگا گھن چھاواں بوٹا جگ تے نظر نہ آئے، جس توں چھاں ادھاری لے کے رب سورگ بنائے۔ اچھا، ایہہ شعر توں ہٹ کے وی ایہہ دیکھو، تے بھکھ ونڈی سرداراں ساڈی نگری وچ، ظالم نیں سرکاراں ساڈی نگری وچ، پھل کلیاں دے مالیاں سودے کر لئے نیں، آئیاں جدوں بہاراں ساڈی نگری وچ۔ یعنی جو وقت دی گل ہے، جو اج ساڈے معاشرے چ ہو رہیا ہے، جیویں اک تگڑا اک ماڑے نوں مطلب کھا رہیا ہے، کھوہ رہیا ہے، ایہہ جیہڑا نفسا نفسی اور کھوہ کھنج دا عالم ہے، ایہدی خوبصورت عکاسی ہے۔ اور جو ساڈے ایتھے بدامنی، جو ساڈے معاشرے چ، جو ساڈے ملک چ اک افراتفری ہے، جیویں اک اگ لگی ہوئی ہے، جیویں سانوں خوبصورت رنگاں بھری بہار وی جیویں سانوں سڑی بلی لگدی ہے۔ اس حوالے نال ذرا دو شعر ویکھو کہ لُسیا ہویا لگ رہیا اے چیتر دا مکھ ویکھو، لُسیا ہویا لگ رہیا اے چیتر دا مکھ ویکھو، دھپاں ونڈدا جاوے ساڈی وستی دا رُکھ ویکھو۔ تے اچے ٹبے وسن والیو تھلے جھاتی مارو، رجیو لوکو ہو سکے تے ماڑے دی بکھ ویکھو۔ کنا خوبصورت پیغام آ۔ ساڈا معاشرہ ہے وی ایہو کجھ آ نا جی۔ شاعر کی ہوندا ہے؟ شاعر معاشرے دی اکھ آ۔ شاعر جو ویکھدا آ، اس نوں فیر جو محسوس کر رہیا، اس نوں فیر اپنے لفظاں وچ ساڈے لوکاں نوں جیہڑا لوکائی نوں پرتا دیندا ہیگا۔ اج جیہڑا تگڑا ہے، اوہ تگڑے توں تگڑا ہوندا جا رہیا، اور جیہڑا ماڑا ہے، اوہ ماڑے توں ماڑا ہوندا جا رہیا ہے۔ اچھا، ساڈا نظام ہی زندگی دا عجیب جیہا ہے۔ تے ظاہر ہے، شاعر نے جدوں سوچنا ہے، معاشرے دا حصہ ہی ہے نا جی اک، اور انتہائی حساس جی ہے، تے فیر اوہ جیہڑیاں چیزاں نوں اوہنے لینا ہے اپنی اکھ دے ذریعے، اپنے دماغ وچ، دل وچ، تے اس نوں اوہنے اسے کوڑ نال ہی پرتاؤنا ہے۔ شعر ویکھو کہ ہنجوں ہار پرو لیندے نیں شہر میرے دے لوکی، انج وی ہولے ہو لیندے نیں شہر میرے دے لوکی۔ یاراں دے وچ ہس پاؤندے نیں دنیاداری پاروں، اوہ کلیاں بہہ کے رو لیندے نیں شہر میرے دے لوکی۔ کیا کہنے، دل دے بند مکان دے اندر کی کی ہے انسان دے اندر، ہیں؟ انسان دے جیہڑا دل ہے نا جی، اوہدے اندر سارا کجھ ہی ہے۔ سلطان باہو سرکار نے وی کہیا سی کہ 14 طبق دلے دے اندر وانگ تمبو دے تانے ہو۔ اور اسے طرح ہی ندیم کلیار نے وی کہیا کہ دل دے بند مکان دے وچ سب کجھ ہے۔ بڑا خوبصورت شعر دیکھو، کہ اوہ نہیں جیہڑے مومن نیں، باقی سب نقصان دہ نیں۔ سورہ عصر اسی پڑھیے، والعصر إن الإنسان لفي خسر، کہ زمانے دی قسم ہے، بندہ گھاٹے چ آ۔ پر ایہہ شعر ویکھو، کہ اوہ نہیں جیہڑے مومن نیں، باقی سب نقصان دے وچ۔ یعنی شاعر دی جیہڑی تک ہے نا، اوہ نری ساڈے سماج ول نہیں، بلکہ شاعر دین نوں، معاملات نوں، اسلام نوں، سارا کجھ سمجھدا ہے۔ اور نویکلیاں زمیناں وچ، مختلف زمیناں وچ اوہ ساریاں چیزاں جیہڑیاں ساڈی روح دا حصہ ہے، ساڈے دل دا حصہ ہے، جو ساڈے ہوکے ہاواں نیں، ساڈے ہنجو نیں، ساڈے وین سیاپے، چیکاں کرلاٹاں، ساڈیاں ریجھاں، خوشیاں، چاواں، یعنی اوہ سارا ہی نک سک جیہڑا اسی آسانی نال غزل دا حصہ بنا سکدے نا۔ غزل کی ہے؟ خارجی تے داخلی کیفیت۔ شاعر اپنی ہوند دا ذکر وی کردا ہے تے اپنے باہر آلا دوالا جیہڑا ہے اس نوں وی جدوں واچدا ہے، ویکھدا ہے، تے اس نوں اپنے شعر دا حصہ بناؤندا ہے۔ ایہہ اک سچے فنکار دی خوبی ہے، ایہہ اک سچے فنکار دا وصف ہے۔ ندیم کلیار، یقین کرو، محبت دا شاعر ہے۔ انسان نال محبت ہووے، اوہ فطرت دے رنگاں نال محبت ہووے، اوہ انسان دے دکھ، جو انسان تے واپردے نیں، جو دکھ نیں انسان دے، جو انسان تے مصیبتاں ڈھہندیاں نیں، اوہ جیہڑے حوالیوں وی ہووے، بنیادی طور تے ایہہ سارا کجھ جو ندیم کلیار نے غزل دے روپ وچ سانوں دتا ہے، اوہ سارے دا سارا پیار ہے، محبت ہے، انسان نال محبت۔ کسے دے دکھ دسنا بئی اوہ ایہہ پھاہے پھسیا ہے یا ساڈے تے ایہہ مصیبتاں آن بنیاں نیں، ایہہ وی تے محبت ہی ہے نا۔ اور مالک اگے دعا ہے کہ رب ندیم کلیار دی اس خوبصورت کتاب نوں بھاگ لاوے، رنگ لاوے۔ اور بڑی مانتا مل رہی ہے اس نوجوان نوں، بڑے ایوارڈ مل رہے نیں۔ اور مالک اگے دعا ہے کہ مالک ساڈے ملک تے، ساڈے لوکاں تے، ساڈے تے اپنا خاص کرم کرے۔ اپنا بہت سارا خیال رکھنا اور اس پروگرام نوں، اس ویڈیو نوں اور ندیم کلیار دی شاعری نوں اگر تہانوں اچھی لگے تے ایہنوں اگے ضرور ٹوریو۔ تہاڈے کمنٹس، تہاڈے مشورے، تہاڈیاں صلاحواں دی ہمیشہ سانوں لوڑ رہندی ہے۔ اور اس دے نال ہی اجازت دیو۔ اللہ سوہنا۔